اخبرنا اسماعیل بن حماد بن نعمان بن ثابت بن مرزبان من ابناء فارس الاحرار واللہ ما وقع علینا رکب قط ولد جدی فی سنة 80 وذهب ثابت الى علی وهو صغیر فدعا له بالبرکة فیہ وفی ذریته ونحن نرجو من اللہ ان یکون قد استجاب اللہ ذالک لعلی ابن ابی طالب فینا۔ حضرت اسماعیل فرماتے نے فرمایا میرے پردادا جی حضرت ثابت مولا علی کرم اللہ وجہہ الکریم دے کول حاضر ہوئے۔ آپ سرکار و دو بچے سن چھوٹے جیسن مولا علی کرم اللہ وجہہ الکریم نے حضرت ثابت کو جدو ویکھیا فدعا لہو بالبرکت فیہ، مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ سرکار نے حضرت ثابت دے حق دے اندر دعا فرمائی۔ حضرت اسماعیل فرماندے نے وَنَحْنُ نَرْجُو من اللہ ان یکون قد استجاب اللہ ذالک لعلی ابن ابی طالب فینا۔ فرمایا سانو اے امید رب وحدہ لا شریک مولا سونے نے مولا علی دی دعا نو ساڈے حق دے اندر قبول فرمایا وے۔ ساڈے حق دے اندر مولا علی شیر خدا دی دعا نو اللہ وحدہ لا شریک مولا سونے نے قبول فرمایا۔ مولا علی دی دعا دی برکت دے نال جڑا بچہ پیدا ہویا انہوں دنیا امام اعظم دے نام تو جان دیئے، انہوں ابو حنیفہ دے نام تو لوگ جان دینے۔ تمام امامہ دا اتفاق کے چاہے شافعی نے حنبلی نے مالکی نے جس مذہب دے نال بھی انہاں دا تعلق ہے انہاں ساریاں دا اس گل دے اتفاق کے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ نبی سرکار دے صحابہ کرام دی زیارت کیتی ہے، 17 صحابہ کرام دی زیارت کیتی ہے۔ آپ سرکار تابعی نے 17 صحابہ کرام دی مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی دعا دی برکت دے نال پیدا ہون والے ابو حنیفہ نے 17 صحابہ کرام دی زیارت کیتی ہے۔ اختلاف اس گل لچے آیا آپ نے انہا صحابہ کو روایت لئیے یا نہیں، اس گل دے اندر کوئی اختلاف نہیں۔ امامہ نے لکھیا وے انس بن مالک امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ نبی سرکار دے صحابی حضرت انس بن مالک نے زیارت کی دیئے۔ حضرت انس بن مالک کی زیارت کیتی ہے۔ سن 80 ہجری دے اندر آپ سرکار دی پیدائش ہوئی ہے۔ نبی پاک سرکار دا جڑا آخری صحابی ہے، آخری صحابی حضور دا جڑا اس دنیا تو گیا وے جنہ دا آخر دے اندر وصال ہویا وے سن 100 ہجری دے اندر انہاں آخری دنیا تو جڑے صحابی نے وصال فرمایا وے سن 100 ہجری دے اندر وصال فرمایا وے۔ ایندا مطلب ہے 20 سال امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ نبی سرکار دے صحابہ نو ویکھیا وی حضور دے صحابہ تو دین دا علم بھی پڑھیا وی۔ تے دوانو پتہ ہے نبی سرکار دی حدیث سے سوڑے نبی سرکار نے فرمایا قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم لمن رآنی وطوبى لمن رآني وطوبى لمن رآني وآمن بي۔ میرے نبی سرکار دی حدیث سے حضور نے فرمایا خوش نصیب او بندہ جائے میں محمد عربی نو ویکھیا وے او
واقعی خوش نصیب نے جنہ حضور نو ویکھیا دوجی خوشخبری حضور نے دتی فرمایا خوش بختی ہے انہاں لوگاں واسطے جنہ میرے ویکھن والیاں نو اگوں جا کے ویکھیا یعنی تابعین جنہ صحابہ کرام دی زیارت کیتی ہے وطوبا خوش بختی ہے انہاں لوگاں واسطے جنہ میرے ویکھن والیاں نو انہاں نو اگوں ویکھن والیاں نو انہاں نو اگا جا کے تریجی تھاں تے ویکھیا ایندا مطلب ہے تابعین او خوش نصیب لوگ نے جنہ حضور دے صحابہ دی زیارت کیتی ہے صحابہ کرام او خوش نصیب نے جنہ آمنہ دلال دی زیارت کیتی ہے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ انہاں لوگاں وچوں نے جنہ حضور دے صحابہ نو ویکھیا تے عارف کھڑی فرماندے نے فرمایا جنہ اکھاں نے اے دل بر ڈٹھا اللہ تعالیٰ علیہ انہاں خوش نصیب لوگاں وچوں نے جنہ حضور دے صحابہ کرام نو ویکھیا جنہ حضور دے صحابہ کرام دی زیارت کیتی ہے 14 صدیاں بعد جے کوئی بندہ اعتراض کرے امام اعظم ابو حنیفہ تے جا کے بکواس کرے اس امام دے بارے جنہ صحابہ کرام کو دین سکھیا وے تے او بندے دی مثال ہے جویں چڑھدا سورج ہوے سورج والے پاسے بندہ منہ کر کے تھکے ہر شے منہ تے واپس یا پڑی ہے عارف کھڑی فرماندا ہے فرمایا اس کے اندر صبر نہیں رچدا تے سورج میل نہ لگدی سورج والے پاسے منہ کر کے تھکیے واپس اپنے منہ تے آ جاندی ہے عارف کھڑی یہی فرماندے نے فرمایا اس کے اندر صبر نہ رچدا اتے سورج میل نہ لگدی کر سکدا یارو پردہ پو